بھی بہ کے سوچیا باقی کتنی زندگی رہ گئی ہے، کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے، کوئی کرن والا کم کر تو وہ کوئی کرن والا کم کر تو جس گلے ایوس دی شرم کر تو نہ اتنے جرم کر تو تینو خبر قرآن دی کہہ رہی ہے کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی ہے، انج کوٹھیاں یار سجائیاں نے نالے بلڈنگاں خوب پبائیاں نے، انج کوٹھیاں یار سجائیاں نے نالے بلڈنگاں خوب پبائیاں نے، انج لتاں یار جمائیاں نے جویں سنت جیون دی لے لئیے، کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئیے۔ اللہ اکبر، لالا درام تیزی وقار، اس واسطے اپنی آخرت دی تیاری کرنا۔ ویر جی آج نہیں، کل نہیں، پرسوں نہیں، ایک وقت آئے گا مینوں تینوں اٹھا کر کے قبرستان لے جایا جائے گا، مینوں تینوں اٹھا کر کے نا قبرستان لے جایا جائے گا، اعلان ہوئے گا فلاں بن فلاں دنیا تو چلا گیا ہے، فلاں بن فلاں دنیا تو چلا گیا ہے۔ سونیا اس وقت مندر انددا ہوئے گا، بچے روندے تے روندے رہ جان گے، بھائی روندے تے روندے رہ جان گے، بیوی روندی ہے تے روندی رہ جائے گی، کہندی ہے یار مینوں کمرے دے اندر جاندیاں ڈر لگ دے، کیونکہ اس کمرے دے اندر میرے خاوند دی میت پئی ہوئی سی۔ بچے کہندے نے اسی کمرے دے اندر نہیں جانا کیونکہ اس کمرے دے اندر میرے بابے دی میت پئی ہوئی سی، مینوں ڈر لگدا کمرے دے اندر جاندیاں۔ او سونیا ایک وقت تو سی، کل تک تے ابو ابو کر دے سن، کل تک تے امی امی کر دے سن، کل تک تے بھائی بھائی کر دے سن۔ جدو پیغام موت آیا ہے، ایک سانس جسم اندروں نکلے، ابو والیاں محبتاں مک گئیاں، امی والیاں محبتاں مک گئیاں، بھائی والیاں محبتاں مک گئیاں، خاوند والیاں محبتاں مک گئیاں۔ چند لمحات پہلے کہندے سن ابو جی، چند لمحات پہلے کہندے سن چودھری صاحب نے، چند لمحات پہلے کہندے سن جناب فلاں صاحب نے، لیکن جدو پیغام موت آیا تے نال ہی کہندے نے جلدی کرو یار میت نو لیٹ ہوندی پئی ہے، جلدی کرو یار جنازے نو لیٹ ہوندی پئی ہے، جلدی کرو نا یار دے کفن